اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو بھائیو، میں آپ کا شکر گزار محمد شاہد آپ کی خدمت کے اندر حاضر ہاں، اور آپ حضرات کو یہ اپیل ہے کہ سارے اس یوٹیوب چینل شاہد ویلوگ 622 کو سبسکرائب کرے سو، اپنی آل نوٹیفیکیشن بھی آن رکھ سو تاکہ روزانہ دی جڑی ساری ویڈیو ہے وہ آپ حضرات تک آسانی دے نال پہنچ ونجے۔ انشاءاللہ اساں اج آپ حضرات کو سارے گھر دے نال جنگل دا دیدار کروے سوں، جنگل دی سیر کروے سوں۔ یہ تقریباً 8 تھی گئی ہے، 8 بجے دا جڑا نظارہ ہے جنگل دا وہ آپ حضرات کو دکھے سوں۔ ہوں میں اپنے گھر کھڑا، یہ مال ڈھانڈے بھی ہیں میرے، اپنے بکریاں بھی دے پہ بھی اتھاں کر، اور حال بھی لاتے گڈی ماشاءاللہ ساری اپنی اللہ تعالیٰ خیر عطا فرماوے۔ ڈھانڈے بھی ہیں، یہ بوندری دے بدے کھڑے ہوں، ڈوہیسن بھی صحیح، منجھی بھی ہیں، گویں بھی ہیں، اور ترکا سارا اپنا جانور بھی سارے اپنے کھیت دھملا سب کچھ ہوندے پیا۔ اساں ہن جلدے پیوں جنگل دا نظارہ جرا ہے وہ آپ حضرات کو دکھیں دی بھی ہے، دسیں دی بھی ہے، اور تواکوں دسے سوں کہ جنگل دے اندر کیا کچھ رہندن، کیا کچھ اتھا کر ہوندن، موزی جانور جویں ہوندن پہ وہ تواکوں دسے سوں اتھاں کر کیا کچھ ہوندن، اور اتھاں کر کیا کچھ وہ کرندن۔ ہوں جلدے پیوں جنگل تساں سارے نال ہو سو انشاءاللہ۔ محترم حضرات، یہ اساں آگے سے جنگل دے اندر جنگل دی سیر کرواؤن کنے پہلے سارا جڑا ٹاپک ہے نماز کے احکام، اندے وچوں تھوڑے جی مسئلہ آپ حضرات کو دسا دیوں۔ جو مسئلہ یہ ہے جو اگر عورت دے تو تھی ویندے غسل واجب، تے عورت دا حوام غسل خانے دے اندر یعنی کہ حوام جدے وچ بندے غسل کرن دھندن، عورت دا غسل خانے دے اندر حوام دے اندر وننا مکروہ ہے، تے مرد جڑا ہے وہ ون سکدے تے اندے تے غسل واجب ہے تاں ولا کچھ بندے ایوں جے ہوندن جڑے جو کیا کام کرندن، لوگیں کو دسیں جو یار میرے اتنے غسل واجب تھی گئے تے فلانی گال دسا دیتی، لیکن اے بھی دساونا صحیح کہنی اسلام صحیح سارے اسلام دے مطابق جو کوئی بندہ جو پوچھے وہ کو حقیقت گال دسا دیتی جو مباشرت کیتے اپنی عورت دے نال یا میں کوئی احتلام تھی کہ یہ صحیح کہنی، لہذا اون بندے کو چاہیے کہ وہ بندہ چلیا ونجے تے کوئی بھی مرد اپنے اتنے آکھو لاگو کار گھنے کہ بندہ پوچھے جو صحیح یار میں کو احتلام دی بجائے میں کو کئی مجبوری ہے اتھیں کر میں ویندہ پیا کتھیں کام میں کوئی ڈوکھے مصیبت ہے اڑیں کر ویندہ پیا دھاون ہی وجہ تو آیا ودا، لہذا جری حقیقت گال ہے وہ نہیں کڑھی دی۔ محترم حضرات، یہ سارا جنگل ہے، جنگل بھی بہت وڈا جنگل ہے، اور یہ جنگل دے اندر موزی جانور اتنا کہہ نہیں رہندے جویں جو کچھ بے جنگل ہوندن جڑے جو جڑے جنگل دے اندر کوئی سہے کوئی وڈے جانور یعنی کہ شیر وغیرہ وہ اتھاں کر ہوندن، لہذا این جنگل دے اندر تھوڑے موزی جانور ہوندن یعنی کہ گدڑ وغیرہ، گدڑ تھی گئے، ان دے کنے علاوہ یہ ناگ وٹواں یہ چیزاں سہے وغیرہ اگر ہو سی صحیح تاں اتھیں کر دو ترے بندے ڈٹھائی ہیں سہے وہ جری کنڈی والی ہوندی ہے وہی ہی پئی اتھیں کر تے یہ جنگل ہے۔ جنگل دے وچ سارے کچھ لوگ یعنی کہ کسان وغیرہ تے غریب جڑے ترقی والے لوگ وہ اتھیں کر اندن اور اپنے مال ڈھانڈے کو بھی چھکی اندن۔
مال ڈانڈے کو ڈیں کر چیکتے اندن انہیں کو اتھیں کر چرندے بھی ہیں گھا پٹھا جی میں ہوندے اتھیں کر وہ کھویندے بھی ہیں تے سویرے سویرے کو وہ بندے اندن اپنے ڈھانڈے وغیرہ کو چھکی اندن اتھیں کر اور سویرے سویرے کو چھکتے اندن شام تک اتھیں کر ودے راندن اڑے نہر بھی ہے نہر تے نالا دو چیزاں یہ گزرتیاں پین تے وہ اتھیں کر ودے راندن شام تک شام کو والا اپنے جانوریں کو چھکتے اپنے گھر چلے ویندن تے وہ کھیر وغیرہ ڈوہندن تے تساں تو کو ایک کھڈا دکھاواں تالاب یعنی کہ یہ نظر دا پیا ہوسی تو کو تالاب او ہے اتھیں کر جڑے کوئی بارشاں آ ونن یا کچھ لوگ جڑے جو جنگل کو پانی وغیرہ لیندن وہ اگر پانی لاوین تے پانی ڈھیر سارا اتھیں کر کٹھا تھی ویندے یہ فل تالا تھی ویندے فل تے اتھیں کر جانور دھندے بھی ہیں پانی شانی بھی پیندن اور اتھاں کر مچھاں بھی ہوندین مچھی وغیرہ ہوندی ہے باغ وغیرہ آندن اتھیں کر وہ مچھاں وہ کھندے بھی ہیں اور ساکو اگر موقع مل ونجے اساں بھی اتھیں کر اندوں اور یہ مچھی وغیرہ اساں آپ بھی پکڑیں دوں اتھوں کر یہ جنگل ہے سارے گھر دے نال ہی ہے جنگل جڑا ہے یہ بہت وڈا جنگل ہے میں تے جلساں پیا لیکن تارا اپنا دل کا نہ بدھی سی کیوں جو جرا بندہ اتھیں کر رہن دے وہ تے سب کچھ گھومیا ہویا ہوندے یکا جنگل ہے تساں سوچیں دے پیو سوچو یار یہ درخت وڈے کیوں کہنی اتھاں چھوٹے درخت جو ہیں وڈے درخت کیوں کہنی تو آکو میں دساواں جو وڈے درخت ہی وجہ تو کہنی جو اتھاں کر کچھ لوگ ایوں جو ہوندن جڑے جو غریب طرقے والے لوگ ہوندن انہیں دی گزران چل دی جو نہیں والا اتھیں کر آگے 3-4 درخت کپ تے ویچ چھوڑے والا اپنی کنی بھاجی پکائی روٹی شوٹی پکائی تے جانور اتھیں کر آئے ودن چرن تے اوے لوگ اتھیں کر چراون اندن جانورے کو جڑے لوکیں دے گھا پٹھے کانی ہوندے گھا وغیرہ وہ شو دے کانی رہندے انہیں دی زمین کانی ہوندی تے او لوگ جنگل دے اندر اپنے ڈھانگے کو چراون اندن محترم حضرات کچھ عرصہ پہلے اتھیں کر سور وغیرہ وہ تساں ڈٹھا ہوسی انہیں دیا کاتیاں ہونیاں کچھ عرصے تک وہ ہن اتھیں کر ابا ساڈا جڑا ہے وہ کھال جڑی کسی تساں دے پے وے یہ کھٹیندا ہا جنگل دے اندر والا ایک ڈیمار وہ ویندا پیا ابا ساڈا تے اوے جڑے سور ہیں اوے ساڈے ابے کو ایواں کو گھیر گھیدو نے ابا ساڈا جڑا ہے وہ کلا کہی نال تے روٹی چاتی ودا مزدور کام یہ کریں جو کہی چاتی گیا روٹی چاتی گیا اڈیں کروانی کھادا وہ جڑے سور ہن وہ موزی جانور ہن یعنی کہ تکلیف دیندے ہن تے او ساڈے ابے کو جڑا ہے گھیر گھیدو نے بھلا ابا ساڈا ایک بندے تو فون کیتا سو او بندے دے شکاری کتے ہن جو یہ کتے کو گھننا اتھیں کر سوار ہیں وہ بندہ کتیاں کو گھن تے آیا سوار کھڑے ہن اتھیں کر گڈی تے کتے آگے کتے جو ہی چھوڑیو نے سوار جرین وہ دیکھ تے بھاج گئے کتے کو دیکھ تے بھاج گئے کتے بھی پیچھو بھاج پے سوار دے پیچھو کتے بھی بھاج پے اور یہ مقابلہ کتوں نے آپاتے جو کتے بھی تے سوار بھائی اخیر کوند رہوندی ہے کوند رہے کہ وڈے سارے کھڈے دے اندر ہے وہ کوند رہی
کوندر دے اندر جو ہی سور پیٹھے تے کتے اتھیں کر گپ دے اندر پھس گئے. سور او کیا کام کیتوں نے او نہر رہی پرو والا ایک نالا ہا ایویں بھج دے دھرک دیں او نہر تے نالا کراس کر گئے. کتے اتھیں کر پھس کھڑے. شکار ناکام تھی گیا انہیں دا. تے ابا ساڈا جڑا ہے او والا اخیری چپ کر دے اپنا گیا پیا مزدوری تے کام شام کیتوس. میں ہن تقریباً ادھے وگے فاصلے تے آ گیا. تساں دے پے وے یکا جنگل ہے اور اتھیں کر چھوٹا چھوٹا جنگل ہے. چھوٹا چھوٹا لڑیاں بوٹے بھی ہیں وغیرہ. یہ بٹیرے ہوندے نہیں تھاں کر بٹیرے ہوٹل تے بٹیرے دا گوشت تساں کھندے بھی ہو سو. اتھاں کر بٹیرے بھی ہوندے لیکن اساں دیہاتی ماحول والے ہیں. بس اساں چٹنی وغیرہ تے گزران کر گندوں تے ساکوں شوق ہے نہیں بٹیرے وغیرہ پکڑن دا. لیکن اتھاں کر بٹیرے بھی ہوندے تیتر بھی ہوندے اتھاں کر تے اتھیں کر بہترین ماحول ہوندے. میں تو کو ہون اے جرا نظارہ دکھیندا پیاں اے 8:15 یا 8:30 اتنا ٹائم دا یہ نظارہ ہے. ماشاءاللہ صبح سویرے دا نظارہ ہے. تے یہ بوٹے وغیرہ بھی تو ساڈے دے پیو سو. نانگ تے گدڑ اتھاں کر ڈھیر تعداد راندن اور بے جڑے جانورن او اتھاں کر کانی ہوندے. کئی قسمت والا کوئی آ پیا سہ وغیرہ بھی آ ویندی تھیں کر. تے یہ ترے چیزیں کنے علاوہ بیا جڑے چیزاں بے جڑے موزی جانور ہیں او اتھاں کر کانی ہوندے. تے ماشاءاللہ اے یکا جنگل ہے. تقریباً اندازہ میں لاواں تاں پورے مربع دے اندر اتھاں کر جنگل ہے. اور این جنگل کنے علاوہ این جنگل دے اگو ایک نہر ہے بیا نالا ہے. اون نہر تے نالے دے پرو اتھاں کر جڑا جنگل ہے او بہت وڈا جنگل ہے. اتھاں کر میرے سمجھ کنے بھی زیادہ جانور ہو سن. تے لیکن میں اتھاں کر گیا ہاں تے بس میں گیا جرا میرا کم ہا او کر تے ولیا آیا. تے اتھاں کر درخت بھی وڈے وڈے ہیں اور او لوگ بھی اتھاں کر ویندن درخت کپیندن کوئی کھٹو شٹو بڑویندن تے انہاں کو او چوری شوری کرندن جنگل دے اندر. بعد گارڈ بھی ہوندن رکھے بھی ہوندن جنگل دے. لیکن کچھ لوگ ایو جہا موقع گولتے ہیں جو ہی موقع تے ونیوں تے درخت ساکوں آسانی نال سارے کنے کپیٹ سکسی. محترم حضرات یہ جنگل دا نظارہ ہے. یہ دے پے وے یہ کسی ہے کھال ہے. یہ کھال اندہ پہ نہر تو نہر ہے او ڈھیر سارا اتھاں کر سفر ہے. یہ اتھوں کر پانی اندے یکے جنگل کو لگ دے اور سارے یہ سارے گھر دے نال ہے. یہ سارے گھر دے تقریباً ادھے وگے فاصلے دے اتے ہے جنگل. تے ہن کچھ لوگ یہ بھی سوچیں دے وسن جو یار کرا جنگل تے گھر دے نال ہے تو کو ڈر کہیں نہیں لگدا. وے دوستو بھراوو ہن دیکھو جڑا بندہ بہوں عرصے تو ایک جگہ تے اتے رہندا پیا او کو کیدی ٹینشن. پہلے تے اللہ تعالیٰ دی رحمت ہے سارے ہوتے. اللہ تعالیٰ دا بہوں وڈا ایک فضل و کرم ہے جو جڑے بندے دے گھر دے نال درخت ہووین ان دی زندگی بھی ڈھیر ساری آسان تھی ویندی ہے. تے انشاءاللہ نظارہ تو کو ولا ولا دیکھے سوں جنگل دا. انشاءاللہ یہ چھوٹے جنگل ہے اساں آئے ہیں تو کو نظارہ دکھائے سے. انشاءاللہ ولا اللہ تعالیٰ موقع دیتوس. انشاءاللہ اساں اڑیں کر جڑسوں جتاں نہر بھی ہے نالا بھی ہے. انہیں دے علاوہ بہوں وڈا ایک جنگل ہے درخت بھی وڈے وڈے تے انشاءاللہ اتھوں کر دیدار بھی کرے سوں اساں تو کو. اللہ تبارک و تعالی تو ہاکوں اور ساکوں ایک دوجے دا مددگار فرماوے. میرے دوستوں اور بھائیوں آپ حضرات کو یہ اپیل ہے یہ گزارش ہے کہ
سارے اس یوٹیوب چینل شاہد ویلوگ 622 کو سبسکرائب کرے سو، اپنی آل نوٹیفیکیشن بھی آن رکھ سو تاکہ روزانہ دی جڑی ساری ویڈیو ہے وہ آپ حضرات تک آسانی دے نال پہنچ ونجے۔ اللہ تبارک و تعالی ہر مسلمان دی خیر عطا فرماوے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔